رک جا اوئے، کسے کٹری دیاں ٹھیکریں بدمعاشا۔ جے توں شیر دی کچھاڑ چ آ ای گیا ایں، تے 10 ودیا کرن والیاں جوان بھیناں کنیاں نیں، تے تیری موت توں بعد تیرے وارثاں نوں گزر مزر لئی مہینہ کنا دینا پئے گا؟ اس لئی کہ شیر علی تیرے ورگے بدمعاشاں کولوں نہیں، مظلوماں دیاں بددعاواں کولوں ڈردا اے۔ آ ٹھہر جا، ٹھہر جا، بڈھیا کھانگڑ شیرا۔ جے چار پیسے آ ای گئے نیں تے جر کے کھا۔ اوئے کوئی گلوکوز لوا بڈھیا۔ اوئے جے مہینہ دینا ای اے تے اپنے اس پتر نوں دے، جیہڑا تیری حرام دی کمائی نوں چھڈ کے حلال کھان ٹر پیا اے۔ اوئے ویکھنا کی اے میرے پیو دیا قاتلا؟ اوئے اپنیاں بڈھیاں کمبدیاں انگلاں نال نپ کورا۔ اوئے بڈھیا، جے نہیں آندا کورا نپنا تے میرے کولوں پچھ۔ انگل سدھی کر کے وچ پا کے چلا گولی۔ پر سوچنا کہ تینوں گولی ایہدے نال ماراں یا کھچ کے۔ سن اوئے، کورا نپن دا ول تے بال نوں وی سکھا دئیے نا، تے اوہ وی گولیاں دا چھٹا کڈھ دیندا اے۔ واہ بابا جی واہ، حرکتاں چھوٹیاں تے گلاں وڈیاں۔ ایس اسلحے نوں سٹ کے نا، ہتھاں چ ہتھ پا، تینوں دیسی تے ڈالڈے دا فرق دسیے۔ اوئے جے ایس عمرے ہڈیاں ٹٹ جان تے جراح کولوں وی نہیں او جڑنیاں۔ اے لے۔ اوئے تیرا تے سپیئر پارٹ بلال گنجوں وی نہیں او لبھنا۔ اوئے بدمعاشی نہیں، رنگ بازی اے بابا جی۔ اوئے بڑک سندیاں ای ٹھس۔ تیری بدمعاشی اجے سرے ای سی نا۔ آ گیا نا بڈھے شیر دی داڑھ تھلے۔ دس، کھولاں تیرے پنڈے دا گھگھر؟ نہیں سرکار نہیں، گولی نہ چلانا۔ تہاڈے محل چ لاشاں دی ڈھیری سجان والا پہلاں ای قانون دا مجرم اے۔ چھڈ اوئے، میری گل سن ڈپٹی، میری ہک اچ بھاویں 9 من بارود بھر دئیں، پر میری اک گل یاد رکھیں، او میں بڈھا شیر مرنا ضرور اے۔ دی جان اوہدے پیو چ ہوندی اے، اس لئی میں کدی کسے دا پیو نہیں ماریا۔ تے نالے میں تیرے جیہے نابالغ دے ہتھوں مر جاندا تے مینوں بڈھا شیر کنے کہنا سی؟